اللہ ہدایت نصیب آمین۔ آخری دو جملے سن لو تے امیر صاحب دا خطاب بلا تاخیر شروع ہونے لگا۔ میرا آخری پیغام یاد کرے آج مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے، کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے، مٹیاں دے تھلے اور نب جانی ہے گناہ دے اندر بھی تے نیکی دے اندر بھی مر سارے نے جانا تاج کھیل دے مر جان، شراباں پیندے مر جان گے، گانے والی لپیاں کناں دے اندر، گندیاں فلماں ڈرامے ویکھن والے بھی مر جان گے، تے قرآن پڑھن والے، نماز پڑھن والے، اذانہ دین والے بھی تر جان گے۔ اللہ کرے رب خاتمہ بالخیر کرے، آمین تو آمین۔ فکر کر لو مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے، کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے، مٹیاں دے تھلے جس دل تو اگلے جہان بل جاویں گا، جس دل تو اگلے جہان بل جاویں گا، می چلیں گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا، تیرے کسے لگ دینے کول نہ کھلونا ہے، کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے، مٹیاں دے تھلے۔ اے جڑے بزرگ بیٹھے نے نا، انہاں میرے بزرگانوں پوچھو انہاں دے باپ دادے دیاں قبراں کتھے؟ خدا دی قسم نشان مٹ دے جا رہے، کئیاں نو نشان بھول گئے، ایک وقت ہونا ہے اساں تر جانا ہے، ساڈیاں قبران دے نشانات بھی مک جان گے۔ قبران کی کہندیاں نے گل سنے آنجے، اساں بھی نہیں رہنا سدا قبران کہندیاں، اساں بھی نہیں رہنا سدا قبران کہندیاں، مٹی دیاں ڈھیریاں وی صدا نہیں ہو رہندیاں، قبر علی صدا کنے مٹیاں نو ڈھونا ہے، قبر علی صدا کنے مٹیاں نو ڈھونا ہے، کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے، مٹیاں دے تھلے۔ اب فرمائش آئیے دو شعر اور سنا دیں۔ بابا جی علی محمد شمسام رحمت اللہ علیہ دے شعر نے، پنجابی نے توجہ کرو گے تو پھر تو انہوں گا سمجھ آ جائے گی۔ جدوں چابی عمر دی مک جانی، گھڑی چل دی رک جانی، او تیرے کم او لے کے وچ رہ جانے، تیری کوٹ امیدان دے ٹہ جانے، گولی موت والی سینے وچ ٹھک جانی، جدوں چابی عمر دی مک جانی۔ ایتھے آندے نے میں بڑا بننے تھا، ملک دا نظام گھر دا نظام میرے نہ چل رہے، خدا دی قسم بڑے بڑے بننے خان چل، دنیا تر کے نظام پھر چلی جائے، نظام پھر میری بڑی ضرورت ہے جی، میرے تو بغیر پیچھے یہ ہو جائے وہ کچھ بھی نہیں ہونا، سارے نے تر جانا ہے۔ خدا دی قسم بڑے بڑے آئے سارے چلے گئے، یہ نظام چلتا رہنا ہے۔ دعا کرو اللہ خاتمہ بالخیر آمین۔ انج دی موت دے وے ادھر روح نکلے، اللہ پاک ادھر جنت دے اٹھے دروازے آمین۔ نبضہ رہن حکیمان دے ہاتھ پھڑیاں، گولی موت والی سینے وچ ٹھک جانی، جدوں چابی عمر دی مک جانی،
گھڑی چل دی رک جانی چاچے تائے تے ماں پیو رون پے شورے سالے بھی بودیاں کھون پے اج بھائی آکھن ساڈی باں پج گئی کمر برڑے باپ دی چک جانی جدوں چابی عمر دی مک جانی گھڑی چل دی رک جانی بس آ گئی ہن آ گئی وچ جندڑی مک جانی ومن توفیتہ منا فتوفہ علی الایمان شیر تے بڑے نے یہ نہیں مک دے پہمیں ساری رات ہی میں بیان کرتا رہا باقی ادھار جتے ادھار ہوئے چلو اسے بہانے چھیٹی میں ساتھ لو گے نہیں تے سال بعد ہی نمبر ہونا ہے 2020 آئے سا ہون 2021 ہے تے ادھار ہوئے تے بندہ لین دین کھاتا ہوئے تے بند چھیٹی بندہ بلا لینا ہے تے باقی ساری انگلہ ادھار نے امیر صاحب خطاب فرمان گے انشاءاللہ محترم بھائی عثمان ربانی صاحب تشریف لے آئے نے او پینڈ کی نام پینڈ 9 لکھی انی دوروں ماشاءاللہ قافلہ لے کے آئے نے اللہ پاک اس میرے بھائی نو تندرستی دے علم و عمل اندر برتان دے علماء اساتذہ بزرگ تشریف لے آئے نے اللہ سبنا تے راضی ہو جائے زندگی رہی باقی باتا پھر آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین